الإحسان والصلاة والسلام على محمد صاحب القرآن وعلى آله وأصحابه أصحاب الجنان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم من جاء بالحسنة فله خير منها وهم من فزع يومئذ آمنون ومن جاء بالسيئة فكبت وجوههم في النار هل تجزون إلا ما كنتم تعملون صدق الله مولانا العلي العظيم القديم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. پڑھیے الصلاۃ یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ. پھر پڑھیں الصلاۃ والسلام علیک یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا رحمت للعالمین. گرامی منزلت عوام اہل سنت، حاضرینوں ناظرینوں سامعین ذوی الاکرام والاحتشام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. گزشتہ جمعۃ المبارک دے خطاب وچ آپ احباب نے حضور جان عالم صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دے معزز محتشم اور مکرم سید القبائل قبیلہ قریش دیاں عظمتاں اور شانہ سماعت فرمائیاں. حسب وعدہ اج آپ احباب قبیلہ قریش دی تمام شعوب وچوں افضل الشعوب یعنی ساریاں شاخاں وچوں افضل شاخ خاندان بنی ہاشم دے مقامات وقار اور توقیر قرآن و سنہ وچوں ملاحظہ فرماؤ گے. اللہ کریم جل جلالہ حضور دی امت نو ساڈے سمیت سبنا مسلماناں نو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے سارے اہل قرابت نال محبت کرن دی توفیق اور سعادت عطا فرمائے. جیسا کہ پچھلے جمعۃ المبارک دے خطاب وچ آپ احباب نے جامع الترمذی شریف دی حدیث مبارکہ نمبر 3605 ملاحظہ فرما لئی سی کہ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے واشگاف اور واضح الفاظ وچ دس دیتا ان اللہ اصطفیٰ من ولد ابراہیم اسماعیل، بے شک اللہ پاک نے
مخلوقات وچوں چنیدہ مخلوق آدم علیہ السلام دی نسل وچوں ابراہیم نو چنیا وصطفیٰ من ولد اسماعیل بنی کنانہ پھر جناب اسماعیل علیہ السلام دی آل اولاد وچوں نسل کنانہ نو چنیا وصطفیٰ من بنی کنانہ تا قریشا پھر بنو کنانہ وچوں قریش نو چنیا وصطفیٰ من قریش بنی ہاشم پھر قریش وچوں خاندان بنی ہاشم نو چنیا اور حضور فرماتے ہیں وصطفانی من بنی ہاشم پھر اللہ نے سارے خاندان بنی ہاشم وچوں ایک میں عبد المطلب دے لال آمنہ تے عبداللہ دے شہزادے محمد مصطفیٰ نو چن لیا صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم۔ بلکہ ایک اور حدیث مبارکہ تو تقریر دا آغاز کرنے ہیں جدی وچ حضور نبی پاک علیہ السلام نے خاندان بنی ہاشم دی فضیلت بلکہ افضلیت بیان فرمائی۔ اللہ دے پیارے حبیب دا فرمان خوشبودار امام سیوطی علیہ الرحمہ دی کتاب احیاء المیت دے اندر موجود ہے۔ اس کتاب دا پورا نام ہے احیاء المیت بفضائل اہل البیت۔ مدینہ منورہ تو چھپی ہوئی ایک جلد والا نسخہ میری ذاتی لائبریری وچ موجود ہے۔ چھوٹا رسالہ تحقیق کرنے والیاں نے تھوڑا بڑا کر دیتا۔ یہ صفحہ نمبر 40 اتے الحدیث الستون موجود ہے جڑی پڑھ کے سناون لگا، سینے چ ٹھنڈ پاون لگا اور کلیجہ مدینہ بناون لگا۔ میں قربان تین سار جاواں سنیو فرمان مصطفیٰ ان علی بن ابی طالب کرم اللہ وجہہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم خیر الناس العرب وخیر العرب قریش وخیر قریش بنو ہاشم او کما قال دلال رسول با کمال نبی خوش خصال نبی پاک علیہ السلام ارشاد فرما دینے اللہ پاک جل شانہ دیاں مخلوقاں وچوں انسان بہتر انساناں وچوں اہل زمین وچوں مصطفیٰ پاک فرما دینے اللہ پاک دی طرفوں سارے انساناں وچوں عرب نو بہتر قرار دیتا گیا۔ سرکار فرما دینے سارے عرباں وچوں قریش خیر والے سارے قریش وچوں بنو ہاشم دا خاندان خیر والا مصطفیٰ پاک دے قبیلے دی سردار شاخ بنی ہاشم ساری کائنات دے خانداناں وچوں افضل تے اعلیٰ خاندان کیونکہ اس خاندان وچ اللہ نے اپنے حبیب نو پیدا فرمایا بلکہ جبریل ورگے قبلہ سید الملائکہ بھی اس خاندان دیاں افضلیتاں دی نغمہ سنجی کردے دکھائی دیں دینے کتے لکھیا امام تبرانی علیہ الرحمہ دی الموجم الاوسط دار الحرمین سوڈان والا نسخہ میری ذاتی لائبریری وچ الحمدللہ رب العالمین موجود ہے۔ کل جلدہ اس کتاب مستطاب دیاں 10 جلد نمبر 6 پیج نمبر 234 تے لکھیا ہویا ہے ان عائشہ ام المؤمنین رضی اللہ عنہا الرسول اللہ علیہ السلام ان جبریل علیہ السلام قال قلبت الارض مشارقها ومغاربها فلم اجد رجلا افضل من محمد علیہ السلام ولم ار بیتا افضل من بیت بنی ہاشم او کما قال سب دی آواز آوے سبحان اللہ۔ اور سرکار دے بے مثال خاندان نال پیار کرن والے حضور دے خاندان دی جبریل دی زبان وچوں عربی وچ شان سن کے کہن گے سبحان صدقے جاواں اما جی عائشہ صدیقہ ارشاد فرما دیاں نے میں سونے مصطفیٰ کریم علیہ السلام نے منظر کشی کی تھی میرے کل سید الملائکہ جبریل امین
طائر سدرہ آیا. جبریل نے قدم جھوم کے عرض کیتا یا رسول اللہ قلبت الارض مشارقها و مغاربها. میں زمین دا چپا چپا کونا کونا چھان ماریا, میں زمین نو الٹ پلٹ کے ویکھ لیا سونیو, میں زمین دے مشارق مغارب گھوم پھر کے ویکھ لے. نتیجہ میں جبریل نے ایک کڈ کے رکھ دیتے فلم اجد رجلا افضل من محمد. میں میم ہے میم دال آمنہ دے لال تو ود کے کوئی فضیلت والا بندہ اس دھرتی اتے نہیں پایا. ولم ارى بیتا افضل من بیت بنی ہاشم. تے محمد مصطفیٰ دے کرانے بنو ہاشم ورگا کرانا شرق تو لگ کے غرب تک شمال تو لگ کے جنوب تیکر میری آنکھ نے کوئی نہیں تکیا. بسم اللہ. جزاک اللہ. میں قادری ملنگا میں اکھاں بند کر کے ادھر نو ویکھی جانا. میں ادوں دا کلا ہی سمجھی جانا اپنے آپ نو کہ پراؤنے آئے بیٹھے نے تے میزبان نے انہاں نوں تقریر سنانی ہے. وہ تے مینوں پتہ ہی ہون لگا کہ بھئی کان تے ہاتھ رکھن والا ملنگ آ گیا ہے. عبید اللہ قادری پتر آواز نو تھوڑا سیٹ کر. بسم اللہ ذیشان قادری پتر آباد رہو, اللہ عزت افزائیاں فرمائے. میرے نبی دا خاندان میں لکھے تو اچا اچا تیرا خاندان سونیا, تو اچا اچا تیرا سونیا, تو اچا اچا تیرا خاندان. سارے اللہ نے بنائے سارے سونے, پر محمد دے خاندان جیسا خاندان اس دنیا وچ کوئی نہیں. کہو جدا کلمہ پڑھیا جی دے قبیلے تے خاندانوں دی فیملی دی شان بیان کر کے نغمہ سرائی کرو مسکرا کے کہندے جاؤ تو اچا اچا تیرا خاندان سونیا, ہاں تو اچا اچا سونیا, تو اچا اچا تیرا اچا اچا تیرا خاندان سونیا. راتی بھی پتر تو ہی پڑھانا ہے, میں تے چک دینی ہوں آواز, پھر تو جانے تے اگلا پروگرام جانے. مینوں کی لگے بھئی تو سانو سپورٹ ہی نہیں کر رہا. تمہیں اچا اچا تیرا خاندان سونیا, سارے جگ نالوں اچھی تیری شان سونیا, سارے جگ نالوں اچھی تیری. مرحبا کبو کبو کبو. تو اچا اچا تیرا سونیا, تمہیں اچا صدقے جاواں تھوڑا ذرا مڈ قدیموں گل شروع کریے. اے بنو ہاشم کون ہوندے نے؟ سیالوی صاحب آبادیاں ہون. قبلہ جیسا کہ انعام غمازی کر رہی ہے اے مرکب ہے. صدقے جاواں دو الفاظ دا مستقل الفاظ دا مجموعہ. ایک بنون عربی زبان وچ ابن دی جمع ہے یعنی بیٹے. انہوں کدی قبلہ حالت جری و نسبی وچ بنینا بنا کے پڑھیا جاندہ ہے. صدقے جامع بسبب اضافت یعنی ہاشم ایک شخصیت دا نام ہے. اضافت کر دے ویلے نونے جمع گرا کے بنو ہاشم یا بنی ہاشم بنا دیتا جاندہ ہے. بنو ہاشم, ہاشم ایک شخصیت دا نام ہے. اے شخصیت کون ہے؟ ساڈے نبی دے دادا جی عبدالمطلب دے بابا, ساڈے آقا دے پردادا جان سرکار ہاشم علیہ السلام. اے میرے نبی دے پردادا دا خاندان بنو ہاشم یعنی حضرت ہاشم سرکار دی اولاد انہاں دے بیٹیاں دی نسل کہلاندی ہے. صدقے جاواں کون نے اے ہاشم؟ نام قادری ملنگا ہاشم نہیں. بسم اللہ میرے پتر
پتر آگے بھئی نام ہاشم نہیں لقب ہاشم ہے نام تے اینا دے بابا عبد مناف نے رکھیا سی عامر بن عبد مناف ہاشم اینا دا ٹائٹل اینا دا لقب پہ گیا کس طرح ہاشم دا پہلے مانا سمجھی ادھر عربی زبان وچ سلاسی مجرد دے باب دارب یدربو وچوں اسم الفائل ہاشمن ہاشم یحشم ہاشمن فہو ہاشمن ہاشمن مصدر دا مانا ہندے قبلہ ٹکڑے کر دینا چورا کر دینا عربی زبان وچ کہندے نے ہاشم العظمہ فلانے بندے نے ہڈی نو توڑ کے رکھ دیتا صدقے جاواں چورا کرن نو ہاشمن نل تعبیر کیتا جاندا ہے ہاشم اسم فائل یعنی چورا کرن والا او بابا ہاشم نو ہاشم کیوں کیا گیا چورا کرن والا کیوں کیا گیا کیونکہ روٹی دے ٹکڑے کر کے چوریاں گٹ گٹ کے سیداں دا دادا اللہ دی بھکھی مخلوق دیاں دعوتاں کردا سی اس گل تے ساریاں دی آواز آوے صدقے جاواں اللہ پاک جل شانہ دی بھوکی مخلوق دیاں دعوتاں بھکھیاں نو رجا کے چوریاں کٹ کے کھوان والا سیداں دا بابا حضرت ہاشم علیہ السلام نام عمر مگر ہاشم کہلائے بابا حلبی علیہ الرحمہ بابا صالحی شامی علیہ الرحمہ حضرت جناب محترم المقام قبلہ شیوخ حدیث وچوں بہت وڈا نام امام احمد بن حسین البیہقی علیہ الرحمہ تھوڑی آواز نو سیٹ کر پتر نرم کر دے میں صدقے تے قربان جاواں امام زرقانی علیہ الرحمہ انہاں ساریاں بزرگاں نے اپنیاں کتاباں وچ نقشہ کھچیا کہندے نے جناب عمر نو مصطفیٰ پاک دے پردادا مکرم علیہ السلام نو ہاشم دا لقب کیوں ملیا کہندے نے ایک مرتبہ مکہ دی سرزمین تے قحط پہ گیا بچے لوگاں دے بھکھے رہ کے قبلہ سک سک کے کنڈا بن گئے بارشاں نہ ہویاں مدت مدید ہو گئی صدقے جاواں زمین دے اتے جڑا کریا کھویا سبزہ سی وہ بھی سک سڑ گیا صدقے جاواں مصطفیٰ پاک علیہ السلام دی ولادت تو کئی برے پہلے دی گل سنان لگا حضرت جناب ہاشم اپنی قوم دا درد رکھن والے ہمدرد انسان سن قریش دے اس بیٹے نے جلدی جلدی بندے اکٹھے کیتے اپنے قبلہ گھر وچ جو بھی جمع پونجی سی جو محنت دا کمایا ہویا مال جوڑیا سی سارا اکٹھا کیتا مختصر قافلہ بنایا فلسطین دا رخ کیتا فلسطین دیاں منڈیاں چ جا کے مارکیٹاں چ جا کے اس ویلے دا عمدہ غلہ خریدیا اس ویلے دیاں عمدہ دالا خریدیاں اس ویلے دے غلہ جات خرید کے بوریاں چ پا کے قبلہ عمدہ فرما اندام جانور خریدے واپس آئے مکہ شریف دی دھرتی تے لیا کے اونٹ ذبح کروائے گوشت کٹوایا دیگاں چ پکن واسطے دھر دیتا آہا وڈے وڈے قبلہ ٹکڑے او گوشت دے اونٹ دے تے نال انہاں دا شوربا تے وچ جدوں روٹیاں پک گئیاں نا تے ساڈے دادا جی سرکار ہاشم پاک بازو اڑس کے بیٹھ گئے روٹیاں دے ٹکڑے کر کے برتناں چ باندے نے تو گوشت دا اونٹ دے گوشت دا شوربا انڈیل کے شرید بناندے نے اعلان کر دے نے لوگو کوئی بھی مکے چ رہن والا اج بھکھا نہیں سووے گا اپنے شرید تیار کیتا شرید گوشت دے ٹکڑے اور گوشت دے شوربے دے اندر روٹی دا چورا کر کے ڈال کے ایک کھانا تیار کیتا جاندا ہے مصطفیٰ پاک دی حدیث سنیو صحیح البخاری شریف دی حدیث مبارکہ نمبر 3411 آقا کریم فرماندے نے فضل عائشہ علی النساء کفضل السرید علی سائر الطعام حضرت بی بی عائشہ دی فضیلت ساریاں عورتاں تے انجئیے جویں سرید کھانا سارے کھانیاں وچ حیثیت رکھ دے یعنی جس طرح وہ کھانیاں وچ مقام رکھ دے حضرت بی بی عائشہ صدیقہ اس طرح عورتاں وچ درجات تے مقامات دی حاملہ نے صدقے جاواں اس سرید عرب دا قبلہ کلچرل کھانا سی عرب دا ایک روایتی کھانا سی اور ایک بابے نے لکھیا امام حلبی علیہ الرحمہ نے وہ کہندے نے سب
سب تو پہلے حضرت جناب ہاشم نے یہ سرید تیار کیتا، لیکن بعض نے لکھیا ہے کہ کھانا تے پہلے ہی ایک ٹریڈیشنل ڈش تھی انہاں دی، یہ روایتی کھانا سی، لیکن حضرت جناب ہاشم نو اے اعزاز ملیا کہ انہاں نے سرید تیار کر کے نا باقی تے اپنے واسطے اپنے بچیاں واسطے چوری کٹ دے سن، انہاں نے اللہ دی بھکھی مخلوق نو چوریاں کٹ کٹ کے کھلائیاں، اس واسطے چوری کٹن والا ہاشم مشہور ہو گئے۔ صدقے جاواں جدو سارے اہالیاں نے مکہ نے بچیاں نے خواتین نے کھانا کھا لیا، جانوراں نو چارہ ڈال دیتا، بزرگاں نے نوجواناں نے لنگر کر لیا، بابا ہاشم دے ملازم نے اٹھ کے اعلان کیتا قریش دے بچیاں دا لنگر یہ صرف اج واسطے نہیں سی، کل نو آ کے سویرے تڑکے ناشتہ بھی ایتھے کرنا جے۔ اللہ اکبر، جدو ناشتے واسطے مکی لوگ اکٹھے ہوئے، پھر اعلان ہویا بھئی زہرانے دا اللہ اللہ ڈنر دا اہتمام، لنچ دا اہتمام بھی ایتھے کیتا جائے گا۔ لنچ دے وقت اعلان ہویا ڈنر ٹائم پھر آ جائے، اور رات دے کھانے دا بھی قریش دے پتراں والوں تہاڈی دعوت انتظام ہوے گا۔ صدقے جاواں کئی مہینے گزر گئے، بارشاں ہو گئیاں، ہریالیاں آ گئیاں، لوکاں دے حالات ٹھیک ہو گئے، پتر آباد رہے، لوکاں دے حالات معمول دے مطابق درست ہو گئے، اور بدبختیاں ٹل گئیاں، قحط سالیاں دور ہو گئیاں، مگر مکے دے غیرت منداں نے اور چوری کٹ کے کھوان والے سیداں دے دادے اپنے محسن ہاشم نو فراموش نہ کیتا، انہاں نے قریش زادے عمر بن عبد مناف دا نا ہی ہاشم پا دیتا، یعنی چوریاں کٹ کٹ کے دعوتاں کرن والا اسی واسطے تے گہریاں ماں تُویں اونچا اونچا تیرا خاندان سونیا، تُویں ڈاکٹر اشفاق قادری صاحب، منیر قادری نہ بولو، تہاڈی اپنی ریکارڈنگ خراب جائے گی، ساڈا کی جانا ہے پئی، اس تے تقریر کر کے گھر نوں چلے جانا ہے، تسی ریکارڈنگ کرن آئے ہو گوجرے تو، تہاڈی ریکارڈنگ ہی خراب ہونی ہے، صحیح کرو اپنی ریکارڈنگ، کہو ذرا گج بج کے تُویں اونچا اونچا تیرا نیا، تُویں اونچا اونچا تیرا تُویں اونچا اونچا تیرا خاندان سونیا، سارے جگ نالا اونچی تیری شان سونیا، نعرہ مار کے سارے جگ نالا اونچی تیری، سارے جگ نالوں تیرا نام آ جاوے لباں تے زہیر دے، پھر ایدی جان وچ آندی جان سونیا، نعرہ مار کے تُویں اونچا اونچا تیرا سونیا۔ اگلی تقریر کرن لگے ہیں، کہہ دیو ایک باری سرکار دے خاندان نو سلیوٹ مار کے، تُویں حضرت بابا ہاشم علیہ السلام دیاں سخاوتاں اور فیاضیاں دی وجہ تو آپ نو لقب نل ملقب کیتا گیا ہاشم لقب نل، یعنی چوری گڈن والا۔ اللہ اکبر، میں صدقے جاواں آپ دی فیاضی آپ دی سخاوت ملاحظہ کر گئے، روم دے بادشاہ نے بھی آپ نو دل دے دیتا۔ واقعہ امام اجل امام صالح شامی سبل الہدا دی اندر اس طرح
رقم کردے نے لکھ دے نے بابا ہاشم علیہ السلام ایک مرتبہ گئے نہ تجارت واسطے صدقے جاواں جدوں ملک روم دے علاقیاں وچ پہنچے تے آپ دی عادت سی جدوں سٹے کردے سن کسے جگہ تے روٹی پانی دا ٹائم ہونا تے اج کل کچھ قبلہ ملازماں نوں وی انہاں دا حق نہیں دیندے کئی چودھری بندے کدھرے جاندے نے نا تے ڈرائیور نوں کہندے تیری روٹی اپنی تے ساڈی اپنی آئی شاباش ملازم نوں کہندے نے پراؤنا آ جائے تے روٹی چاہ اپنی کولوں ہی پلانی ہے بھئی پترا صدقے جاواں لیکن سیداں دے بابا ہاشم پاک علیہ السلام دا کردار سنیو آپ دی اعلیٰ ظرفی سنیو جدوں کھانے دا ٹائم ہونا ہر کھانے تے آپ نے بکری ذبح کرنی آہا پترا بعد رہو چشمے ماں روشن دلے مشاد کھانا تیار کر کے روٹی پکوا کے چورا کر کے گوشت شوربے چ سٹ کے بڑے سارے برتن چ سرید بنانا ملازمانوں میں نالے بٹھا لینا نالے ارد گرد کام کار کرن والے ٹردے پھردے بندیاں نو بھی کہنا آ جا عرب دے سردار قریش نظر بن کنانہ دے پوترے دا لنگر کھل گیا جے آباد رہو میں قربان تے نثار جاواں آپ دی سخاوت تے فیاضی لوگاں نے قبلہ ڈسکس کر دیتی کیسر روم دے دربار اندر روم دا شاہ کیسر جنوں کیسر کیا جاندہ سی یعنی بادشاہ جی میں ساڑھے پرائم منسٹر نو وزیر اعظم کیا جاندہ ہے اس طرح وہ بادشاہ کوئی بھی ہوندہ سی انہوں کیسر کیا جاندہ سی روم دے کیسر نو حیرت ہوئی انہیں آکھیا بادشاہ اسیاں اے شاہ مزاج بندہ کون ہے عرب تو بھئی وہ بادشاہ سانوں بھی کٹ گیا انجتی اسی بھی نہیں کرتے بھئی کون اس عربی شہزادے نو پیش کیتا جائے پتر جیوندہ رہے ہن سواد آیا ہے تیری آواز دا حضرت بابا ہاشم یہ بابا میں ادب نال کہہ رہے ہیں پتر بابا حالانکہ 25 سال دی عمر وچ وصال ہو گیا بابا ہاشم دا انہاں دے نسب وچوں نا میں انہاں دا خون میری رگاں وچ دوڑ رہا ہے میں تاں عزت نال بابا کہہ رہا ہوں صدقے جاواں جناب ہاشم کریم علیہ السلام چوم دے ہوئے پگ درست کر دے ہوئے قریش زادہ جدوں آیا دربار روم اندر دربار کیسر روم اندر روم دے کیسر نے اٹھ کے استقبال کیتا اپنے تخت دے قریب بٹھایا کہنے لگا مینوں پتہ لگا تسی ہر کھانے تے بکری ذبح کر دے ہو ہتھاں نال روٹی دے ٹکڑے کر کے تسی بڑے سارے برتن وچ بنا کے کھانا تے ساریاں نو نال بٹھا کے کھواندے ہو اے تہاڈا کلچر ہو رہے تسی کتھوں آئے ہو عرب دے کیڑے علاقے نال تعلق رکھدے ہو اسی تے روٹی دی برکی توڑ کے سالن چ ڈبو کے کھانے ہاں آپ نے فرمایا عرب دے شہر مکے دے سردار قریش نظر بن کنانہ دا پوترا وا انہیں آکھیا مرحبا مرحبا آپ دیاں اداواں کیا کہنے کچھ منگنا چاہندے ہو تے منگو سانو دے کے اچھا لگے گا سیداں نو چاہی دے کدی کسے چودھری دے سامنے کسے کاؤنسلر ایم این اے ایم پی اے دے سامنے کسے وڈے تو وڈے افسر دے سامنے کدی کشکول لے کے نہ آن کدی کسے دے سامنے دستے سوال دراز نہ کرن سادات نو یہ چیزاں ویب نہیں دے دیاں صدقے جاواں اور محمد نو چنگی نہیں لگ دی سید دی چولی پھیل دی تائیں تے میرے آقا کریم نے اللہ دا حکم دس دیتا کہ تواڈے تے زکات اور واجب صدقے منع نے تسی فطرانہ نہیں لے سکدے سیداں دی چولی اڈی ہوئی چنگی نہیں لگ دے بابا ہاشم جدوں آئے نا صدقے جاواں نے آکھیا منگ کی منگنا ہے بھئی مکے دے سردار زادیا جو کمیں گا دیتا جائے گا آپ نے فرمایا پھر میں اپنے واسطے نہ کچھ منگنا ہے تے نہ میں منگ سکنا وا مینوں میرے بزرگاں دی نصیحت ہے ہاں انج کرو سانو امان نامہ تحریر کر کے دے دیو پرمیشن دے دیو کہ اسی تواڈے علاقے وچ ساڈے علاقے چ بہترین چمڑے دے مشکیزے بنائے جاندے نے کپڑا بنایا جاندا ہے ساڈے علاقیاں دی قسمت نکھر جائے گی ساڈے علاقے چ بندے تواڈے ال کاروبار کرن آن گے تواڈے علاقے چ ساڈے علاقے چ جان گے ساڈے تجار آ کے اپنا قیمتی کپڑا فروخت کر کے جان گے جبکہ ارد گرد دے علاقیاں چ تجار آندے نے بزنس مین اونے پونے ساڈے لوکاں دے بنائے مشکیزے لے جاندے نے ایتھے آ کے اچھے ریٹ تے بیچاں گے انہیں آکھیا گل ہی کوئی نہیں ہاشم آ لے میں سگنیچر کر دیتے چمڑے دے ٹکڑے دے اے امان نامہ دے دیتا اے دا مطلب ہے سید ہمیشہ اپنی قوم دا بھلا سوچ دے نے
چودھری ہوندا ہی ہوے پتر تیری مسکراہٹ مزہ دے رہی ہے مینوں جڑا اپنی قوم دا بھلا سوچے قربان جاواں اپنی قوم واسطے طلب کیتا امان نامہ تحریر کروا لیا جناب ہاشم نے مکے دی ارتقاء تے ترقی واسطے کلیدی کردار ادا کیتا وقت گزردا رہیا اچھا بابا ہاشم ایک تے کردار اچا اتوں سونے راج کے بابا ابو سعید نیشا پوری علیہ الرحمہ نقشہ کھچدے نے کان من احسن الناس و اجملہم کہندے نے اپنے زمانے دے او سونیاں وچوں سب تو سونا سب تو حسین سب تو جمیل آمینہ دے لال دا پردادا ہاشم سی سب تو سونا سب تو منمونا میرے نبی دا پردادا کہندے نے کان النور یرا فی وجہہ کالہلال یتوقد او سونا کیوں نہ ہوئے پتر آباد رب مرحبا چشم ماں روشن دل مشاد اے علم علی گل کرنے لگا قبلہ او سونا کیوں نہ ہوئے میرے نبی دا پردادا ہاشم جان نالو سونا کیوں نہ ہوئے متھے وچ محمد دا نور جوئیں اچھا جی یہ ساڑھے محترم دوست بابر حسین صاحب نے آباد رہی ہے یہ مستقل ساڑھے لسنر سن جمعہ پڑھنا ہوندے سن لیکن انہوں نے رہائش کدرے ان دور کر لئی ہے کہ آج تشریف لے آئے نے اللہ دی بارگاہ سرب سجدہ ان واسطے ساڑھے پیچھے جمعہ دی نماز پڑھن واسطے انہوں نے فرمائش کی تھی یہ مرشد حسین بادشاہ دی منقبت دی تے چلو جڑے میں شعر پڑھنے سن وہ چھڑ دینے ہیں انہاں والے شامل کر لینے ہیں حسین کون ہے حسین بھی تے اس بابے دا پوترا ہے نا مرشد حسین بھی ہاشمی سادات وچوں نے میں قربان تے نثار جاواں انہاں نے کیا ہے کہ کلام پڑھ دیو حسین ابن علی تو نے وفا کی انتہا کر دی اکھ دی ٹھنڈک دل دا چین آباد رہو قبلہ توڑا پیار میں نو یاد رہے گا اکھ دی ٹھنڈک دل دا چین حسین ابن علی تو نے وفا کی حسین ابن علی تو نے وفا کی انتہا کر دی کہ اپنے خون سے قیمت محبت کی ادا کر دی نعرہ سناؤ آنکھ دی ٹھنڈک دل دا چین آئیتھے تک ہاتھ کھڑے کر کے آنکھ دی ٹھنڈک دل دا چین اے بندے سوچ رہے نے اب ہلکا ہلکا مسکرا کیوں رہے نے او بھائی مسکرا اس واسطے رہے آوا صدقے جاواں حسین دا نام لے آئے تھی اللہ پاک نے رزق دے دروازے کھول دیتے نے او میں صدقے جاواں او جڑا اونا دا ہو گیا اللہ نے دنیا دیاں ٹینشناں بھی مکا دیتیاں آخرت دیاں پریشانیاں بھی ختم فرما دیتیاں اکھ دی ٹھنڈک دل دا چین اکھ دی ٹھنڈک دل دا چین حسین ابن علی تو نے وفا کے قیدی اٹھے شبیر ہاتھوں میں قبلہ آباد رہو توڑا پیار میرا سرمایہ حیات ہے اٹھے شبیر ہاتھوں میں وفا کا تھا مگر پر چند زمانے نے محمد سے شروع جس دن جفا کر دی اکھ دی ٹھنڈک دل دا چین حسین ابن
علی تو نے وفا کی انتہا کر دی بولو نہ حسین ابن کر دی حسین ابن حضرت بابا ہاشم امام حسین سمیت سارے ہاشمیون دے دادا جان حضرت جناب ہاشم سرکار علیہ السلام سونے اتنے متھے وچ مصطفیٰ پاک دا نور انج جگمگاندا ہے جویں پہلی رات دا چن بدلاں دی اوٹ وچوں نمودار ہو کے قبلہ لوکاں دیاں اکھاں نوں خیرہ کر دیندے بیٹے آباد رہو چشمے ماں روشن دلے ماشاد صدقے جامع جتنے مریدین آئے ہو پتر مہربانی تھوڑی تسی آ گئے ہو جمعہ پڑھنے واسطے تقریر سننے واسطے نال پیغام محبت بھی لے کے جائے ہو جس بندے دے ہاتھ چ ہاتھ دیتے جدا خاندان بھی سنی ہو ذرا او صدقے جامع بابا ہاشم دا حسن و جمال ویکھ کے جیڑا بندہ آپ دے سامنے آندا ہے آپ تے فریفتہ ہو جاندا ہے ابو سعید نیشا پوری رقم تراز نے کہتے نے فلم یارا فلم یارا احد الا احبہ الا احبہ وَأَقْبَلَ نَحْبَهِ جیڑا نبی پاک دے پردادا جان حضرت ہاشم دی رج کے اکھ بھر کے زیارت کر لیندا ہے اللہ اللہ انہاں دا دیوانہ بن جاندا ہے انہاں دا دیوانہ بن جاندا ہے انہاں دی طرف کھچیا چلا آندا ہے ایون کہ بادشاہ روم قیصر روم نے اپنی بیٹی دے رشتے دی پیشکش کر دی تھی لیکن جناب ہاشم چونکہ شادی شدہ زن ایک تو زائد آپ دی ازواج پہلے ہی صدقے جامع آپ نے شہزادے نے انکار کر دیتا سہولت دے نال ہمیشہ سخاوت کی تھی فیاضی کی تھی اپنی قوم دا درد لے آؤ جلدی جلدی اگے چلیے غزہ جتھے اے ہن مسلمانہ تے ظلم ہو رہی ہے صدقے جامع فلسطین دا علاقہ 25 سال دی عمر حضرت ہاشم کریم علیہ السلام دی سلمہ نامی بی بی نال یسرب یعنی مدینہ شریف سے نکاح کیتا بابا عبدالمطلب دنیا تے آ چکے سن چھوٹے جیسن حضرت ہاشم 25 سال دی عمر وچ وصال کر گئے تے قبلہ غزہ وچ گوگل ویکیپیڈیا جتھے مرضی جا کے چیک کر لو گپ نہیں ماراں گا تصدیق نال تحقیق نال گلاں مصطفیٰ دے منبر تے لے کے آنا آپ دا وصال ہو گیا آپ نو دفن کیتا گیا ویکیپیڈیا گوگل استعمال کر کے نتیجہ لے سکتے ہو قبلہ آپ دی قبر شریف دی زیارت کرو پروفیسر صاحب اپنے بچیاں نو کل نو دسنی یہ گل ہے او میں صدقے جاواں آپ دی قبر شریف پرانی غزہ دی جامع مسجد دے احاطے چ بنائی گئی اس مسجد دا نام کی ہے مسجد السید ہاشم ہاشر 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 تھوڑی آواز نو پارا کرو پتر پارا کرو پارا کرو اور ملنگوں کو سمجھ بھی آئی ہو کہ ہمیں نعرے و ناری ہو گئے ہو میں کی کیا ہے کی لکھیا ہے مسجد السید ہاشم پاکستان دے کئی نو مولود مفتی جڑے اٹھ کے ہمیں کن ٹوٹے فتوے دینے شروع کر دیندے نے انہاں دا واس چلے ٹانگا لے کے اوتھے بھی پہنچ جان فلسطین والےاں نو انہاں پر نا جی نا اے نہیں جی سید ہوندے انہاں دے نام نال سید نہ لکھو اللہ اللہ میں قربان جاواں بابا سجوتی دی کتاب قادری ملنگا آپا پیڑ چ گل کر رہے ہیں آپا کہڑا لوک کے کر رہے ہیں صدقے جاواں بر صغیر پاک و ہند دے اندر سید دا ٹائٹل حسنی حسینی سادات نو دتا گیا لیکن عالماں نے فیصلہ کیتا ایک کدی علوی شہزادیاں نو بھی پوچھ دے نا انہاں نو بھی شامل کر دے مشورے وچ کہ دے دئیے کلیاں نو ٹائٹل کیونکہ تہاڈا بھی تے ٹائٹل ایہو ہی سی نا پہلے بابا سجوتی دی الہاوی للفتاوی العلمیہ بیروت تو چھپی ہوئی 2 جلداں والا نسخہ میری ذاتی لائبریری وچ موجود ہے قبلہ سر اٹھایو جلد نمبر 2 صفحہ نمبر 30 اتے لکھیا ہویا ہے کہندے نے
صدر اول دے اندر سارے بنو ہاشم نو الشریف یعنی سید دے لقب نال یاد کیتا جاندا سی جدوں مصر دے اندر فاطمی شہزادیاں دی حکومت آئی الشریف یعنی سید اپنے ناماں دے نال مخصوص کر لیا صدقے جاواں ہن وی اگر کوئی مولا علی دے غیر فاطمی شہزادیاں نو عقیدت نال اے جانن دے باوجود سید کہہ دے تے کوئی کفر و شرک نہیں تے یاد رکھے ہاں ہاں سانو تسلیم ہے ساڈے نال لفظ مخدوم بول دتا جاندا ہے لفظ میر بول دتا جاندا امیر بول دتا جاندا لفظ شاہ بول دتا جاندا سید دا ٹائٹل برے صغیر دے اندر فاطمی شہزادیاں نال مخصوص کر دتا گیا کوئی ٹینشن والی گل نہیں صدقے تے قربان جاواں مگر خاندان تے سارا مصطفیٰ دا ماشاءاللہ ماشاءاللہ بہت بہت مبارکباد بیٹے بہت بہت مبارک بسم اللہ آہا واہ مسئلہ سمجھ بچ آیا ہے علاقیاں اچ رواج ہے کہ کئیاں علاقیاں حضرت علی شیر خدا دے غیر فاطمی شہزادیاں نو مخدوم یا شاہ یا امیر دے یا پیر دے لقب نال ملقب کیتا جاندا ہے اور سید دا لفظ جڑا ہے یہ خاندان فاطمیہ نال مخصوص کر دیتا گیا بھئی کوئی ایشو نہیں لیکن اگر کوئی بندہ کہندے نے کہ بھلیکھا نہ لگے بندیاں نو کہ بھئی کسے بندے نال سید دا لفظ لکھیا گیا ہوئے غیر فاطمی دے نال تے بندے نو بھلیکھا نہ لگے ہو بھئی نسبی اعتبار نال رسول اللہ دی نسل نہ سمجھ لین صلی اللہ علیہ وآلہ وسلم لیکن میں عرض کردا قبلہ اے وچ کوئی دوسری رائے نہیں ٹھیک ہو گیا کہ لقب انہاں واسطے مخصوص ہو گیا لیکن اگر کسے نو پتہ ہوے کہ بھئی یہ فاطمی نہیں پھر بھی انہوں کہے شاہ جی میرے سید بادشاہ تے پھر جنہاں نو سمجھ آئیے بات او بندہ کہے گا سبحان اللہ صدقے جاواں کوئی کفر و شرک والا مسئلہ نہیں صدقے جاواں اے سارے اہل بیت مصطفیٰ نے سید دا لقب چلو حضرت بی بی فاطمہ پاک سلام اللہ علیہا دی نسل نل مخصوص کر دیتا گیا مگر دوسرے شہزادے بھی شان والے اے بھی میرے مصطفیٰ پاک دے کرانے دے افراد نے انہاں نال بھی پیار کرنا پینا جے میرے آقا دی حدیث سنیو نتیجہ پہ کڑ لیو نہ نکال سکے تے گھر جا کے اپنی بیویاں نال مشورہ کر لیو نتیجہ کی نکلے میں تی اگلی تقریر وال چل بینا صدقے جاواں امام اجل امام ربعی علیہ الرحمہ 444 ہجری وچ انہاں دا وصال ہے تیسری اور چوتھی صدی ہجری دے بہت بڑے شیخ الحدیث گزرے نے آپ علیہ الرحمہ دی عربی کتاب مستطاب فضائل الشامی و دمشق تو چھپی ہوئی میری ذاتی لائبریری وچ موجود ہے صفحہ نمبر 15 حدیث نمبر 24 یہ نال امام اجل امام سیوطی دی جمع الجوامع الازہر الشریف مصر والا 25 جلداں تے مشتمل نسخہ میری ذاتی لائبریری وچ بھی فضلی ہی تعالی موجود ہے اس کتاب کی جلد نمبر 8 صفحہ نمبر 320 اتے حدیث موجود ہے امام متقی ہندی علیہ الرحمہ دی کنز الامال فی سنن الاقوال والافعال الرسالۃ العالمیہ بیروت والا نسخہ میری ذاتی لائبریری وچ بھی فضل اللہ تعالی موجود ہے کل جلداں 18 جلد نمبر 12 صفحہ نمبر 301 نبی پاک دیاں 4 شہزادیاں دے نام دا قادری ملنگا چوتھا حوالہ آیا امام اجل حافظ ابو القاسم ابن اساکر علیہ الرحمہ دی تاریخ مدینہ تے دمشق دارالفکر بیروت تو چھپیا ہویا 80 جلداں والا نسخہ میری ذاتی لائبریری وچ موجود ہے والیم نمبر 1 پیج نمبر 295 سنیو کلیجہ بڑا کر کے مصطفیٰ پاک دی حدیث اے مفتی سیانے نے کہ میرے نبی بہتے سیانے نے صدقے تے قربان تے نثار جاواں ان عبداللہ ابن عباس رضی اللہ عنہما
قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم الائمة من قریش وسادة الناس بنو ہاشم او کما مصطفیٰ حبیب کبریا حسن حسین دے نانا جان ارشاد فرما دینے لوگ خلافت گورنمنٹ حاکمیت قریش وچ رہنی ہے تے لوکاں دے سید ہاشمیاں نے رہنا ہے اونچی آواز میں اور اونچی آواز میں حضور فرماندے نے مصطفیٰ پاک دا فتوہ، لیکن میں پھر بار بار کہہ رہی ہوں مینوں اس فتوے نال اختلاف نہیں، اہل علم دا فیصلہ مخصوص کر دیتا گیا سیادت والا ٹائٹل بنو فاطمہ پاک دے نال، مگر کسے مفتی نو ہاتھ بن گئے میں پوچھا جواب دیو باقی شہزادیاں دا قصور کیوں؟ قصور کی ہے انہاں نو اس حویلی چو باہر کڈ کے تسی جھونک دیتا، لوکاں نے تحقیر والا سلوک انہاں نال کیتا، لوکاں نے انہاں نو چور دروازے وچوں داخل ہون والے خاندان رسالت دے جھوٹے افراد بننے والے جعلی سید سمجھ لیا۔ اور کم از کم تواڈے قلم وچ اینی سیاہی تے ہے، اگر کوئی پوچھے فتویٰ لوے کہ جی سید کس کا ٹائٹل ہے تسی بنو فاطمہ دا ٹائٹل دس دے ہو، نال اگوں تانوں مسئلہ پوچھیا جاندا ہے باقی ہاشمیاں واسطے اے لقب تواڈا قلم اتنا ہی تھوڑی سیاہی والا ہے، نہیں لکھ کے تھلے والسلام لکھ دیندے ہو، اگے اے بھی تے لکھو نا او کہ سید والا ٹائٹل فاطمہ پاک دی اولاد، مگر علی دے سارے بچے محمد پاک دے اہل بیت چ شامل نے، انہاں ساریاں تے زکات حرام، انہاں ساریاں تے صدقہ خیرات حرام، او انہاں ساریاں دا پیار اللہ دے قرآن نے فرض قرار دیتا تھانوں کوئی کہے بھی وہ باقی رائی ہور نے تسی ہور ہو قبول کر لو گے؟ کتنا کہ غصہ لگے گا ہے؟ اللہ دی قسم محمد پاک دا پاک خاندان اتنا مظلوم جے کہ خاندان ہونا دا ہے فیصلہ مفتی صاحب لکھ کے دیندے کہ بھئی اے فلانے خاندان دا ہے فلانے خاندان دا ہے۔ حضور دی ساری آل سارے اہل بیت ساری نسل نل حضور دے سارے خانوادے نل پیار کرنا ہے، باقی امام حسن امام حسین پاک دا جوڑ کوئی نہیں۔ میں قرآن پاک دیاں دو آیتاں پڑھیاں سن دوران خطبہ، وہ تقریر دا عنوان ہی میں کچھ اس طرح سیٹ کیتا کہ آیتاں اجے تک میں پڑھیاں نہیں ہون پڑھ لئیے۔ اللہ دا قرآن ارشاد فرماندہ ہے 20واں پارہ سورۃ النمل دی آیت نمبر 89+90 من جاء بالحسنۃ فلہ خیر منہا وہم من فزع یومئذ آمنون۔ اللہ فرماندہ ہے جیڑا خوش نصیب تے بلند بخت بندہ نیکی لے کے قیامت دے دن آئے گا نا، او دے واسطے او دی نیکی نو بہتر کر کے اسی او دا ریکمپینس او دا بدلہ انعام جزا موڑاں گے۔ اللہ فرماندہ ہے تے او جڑے بندے نیکی لے کے آن گے نا خوف دے عالم وچ امن والے ہون گے، تے جڑا برائی لے کے آئے گا فکبت وجوہہم فی النار۔ کعبہ یکبوبو انہوں تعلیل کر کے کعبہ یکبو پڑھیا جاندہ ہے، یہ مطلب ہوندہ ہے موندڑے منہ لتاں تانوں کر کے سر تھلے نو کر کے سٹ دینا، کسی چیز نو پٹک دینا موندڑے منہ۔ اللہ فرماندہ ہے انہوں نے موندڑے منہ جہنم دی آگے سٹیا جائے گا، اور کیا جائے گا حال تجزون الا ما کنتم تعملون۔ یہ کسی دا قصور نہیں ہے تہاڈیاں کیتیاں دا پھل جے۔ آؤ میرے دوستو تفسیر قرآن کروا لینے اس ہستی کو لو بیٹے آباد رو جنہ دے بارے جو حضور نے فرمایا سی علی جمع القرآن والقرآن مع علی جن، علی قرآن دے نال قرآن علی دے نال مرشد علی اپنے دادا جی سرکار کو لو قرآن دیاں آیتاں دی تفسیر کروان لگا۔ قبلہ سر اٹھائیو اللہ تانوں صحت دے وے سواد آن لگا جے ہن
ہن تقریر وچ مینوں ڈسٹرب نہ کریو میرے نال بول دے رہیو کہ منٹ رہ گئے اپنے کول صرف 30 میں کچھ ج دریا بند کرن لگا چلیے ہاشمیاں دے ویڑے چلیے سادات دی حویلی دے بوئے دے میں قربان جاواں مولا علی شیر خدا نے تفسیر بیان کی تھی امام سالبی علیہ الرحمہ دی الکشف والبیان دارو احیاء التراث العربی بیروت والا نسخہ 10 جلداں والا میری ذاتی لائبریری وچ موجود ہے اس کتاب دی جلد نمبر 7 سواد آن لگا جی بابر صاحب سر اٹھائیو ہن سندر ولاس چوں ایتھے تک دا جڑا سفر ہے نا تہاڈا او سفر نو میں قبلہ مول پا کے مزیدار بنان لگا گھر جا کے گلاں دسیو اپنے بچیاں نو سواد آئے گا انہاں نو صدقے جاواں جلد نمبر 7 صفحہ نمبر 230 تے لکھیا ہوئے ایک دہاڑے مولا علی نے اپنے خادم خاص عبداللہ جدلی نو فرمایا الا انبئک بالحسنۃ الذی من جاء بها ادخلہ اللہ الجنۃ وبالسیئۃ التی من جاء بها لأکبہ اللہ علی وجہہ فی النار فرمایا اگر تو آنکھیں تے تینوں اسی خبر نہ دئیے قرآن پاک نے او کیڑی نیکی گنوائی ہے جس نیکی دی وجہ تو اللہ نیکی کرن والے نو جنت وچ داخل کرن دا وعدہ کر رہا ہے سورہ نمل دی آیت نمبر 90 دے اندر او کیڑی بدی ہے او کیڑا گناہ ہے کیڑی خطا ہے جدے بدلے وچ اللہ کہندا ہے موندڑے منہ لتاں تاں نو کر کے سر تھلے نو کر کے جہنم چ پواں کے فرشتے سٹن گے انہیں آکھیا قل تو بلا کہندے نے میں آکھیا حضور کیوں نہیں میں ہمتن گوش سراپا سماعت بن کے سن رہا ہوں آپ ارشاد فرماؤ آپ نے فرمایا السیئۃ بغضنا والحسنۃ حبنا فرمایا او برائی او جس برائی دے سبب اللہ فرمان دے فرشتے مودڑے مو جہنم میں جو سٹن گئے او برائی اسی خاندان بنی ہاشم دے بندیاں نل بغض رکھن والی برائی ہے تے جے صدقے اللہ جنت دیاں موجاں تے خوف دے عالم وچ امن عطا کرے گا او نیکی اسی محمد پاک دے خاندان بنی ہاشم دے لوکاں نل پیار تے عشق والی نیکی ہے وہ ساڑھے پیار والی نیکی ہے بلکہ میرے نبی پاک نے خبر لئی بغض بنی ہاشم وچ سڑن پجن والی دی میرے نبی دی حدیث شیخ حافظ حسکانی دی مشہور کتاب شواہد التنزیل وچ موجود ہے یہ میری ذاتی لائبریری وچ بیروتی نسخہ موجود ہے یہ کتاب 2 جلداں تے مشتمل ہے قبلہ جلد نمبر 1 صفحہ نمبر 427 اور 28 تے مصطفیٰ پاک دی حدیث لکھی ہوئی ہے ان عبداللہ ابن عباس رضی اللہ عنہما قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم یا بنی ہاشم انی سألت اللہ جل جلالہ ان يعلم جاہلکم ویثبت قائلکم وان یجعلکم جودا نجباء رحماء فلو ان رجلا سفن بین الرکن والمقام ثم لقی اللہ مبغدا لبنی ہاشم لأکبہ اللہ علی وجہہ فی النار او کما قال مصطفیٰ حبیب کبریاء علیہ السلام فرماندے نے پتر میرے والے اکھاں کھول کے میرے والے ویکھی ذرا سواد دین لگا حضور فرماندے نے اے ہاشمیوں حضور حکم ہوئے فرمایا میرے خاندان دے افراد لوگ حضور حکم ہوئے فرمایا میں تواڈے واسطے اللہ کولوں 3 دعاواں منگیاں نے بابا جی تسی جتھوں بھی آئے ہو خیر نال اللہ تانوں واپس لے جائے او میں صدقے جاواں مصطفیٰ کہندے نے میرے خاندان دے لوگو میں تواڈے واسطے 3 دعاواں منگیاں نے محمد حماد قادری نو اللہ پاک نے بیٹا عطا فرمایا پتر اللہ برکتاں والا بنائے حیاتی ہوے صدقے جاواں سرکار فرماندے نے میں 3 دعاواں منگیاں شکیل پتر کنیاں دعاواں 3 دعاواں مصطفیٰ فرماندے نے ہاشمیوں میں تواڈے واسطے 3 دعاواں منگیاں او محمد دی ایک دعا ہی بیڑے پار کر دیندی ہے
مالک صاحب شکریہ اللہ عزت عطا فرمائے تانوں بیماری دی حالت وچ لمے پہ منجی تے ویکھیا سی ہن تانوں نماز پڑھدیاں ویکھی دے زمین تے کھلو کے بیٹھ کے دل ٹھنڈا ہوندا ہے اللہ کل مریضاں نو شفاواں عطا فرمائے ساڈا پیارا مرید محبوب عالم قادری دنیا چھڈ کے چلا گیا اللہ جل شانہ او دے بچیاں نو صبر دے وے بہشت نشین کرے انہوں صدقے تے قربان جاواں مصطفیٰ فرماندے نے ہاشمیوں میں تواڈے واسطے 3 دعاواں منگیاں حضور دی تے ایک نکی جی ہاں بیڑے پار کر دیندی ہے کسی شاعر نے نقشہ کیجیا کہندا ہے بدلا نے چھا کی تھی بدلانے بدلانے چھا بولو نہ بدلانے کی تھی رب دی بھی ہاں ہو گئی جد سونے نے ہاں کی تھی تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت قادری ملنگو آباد رہو رب دی بھی ہاں ہو گئی جد مدنی نے ہاں صدقے جاواں حضور نے فرمایا میں اللہ دی بارگاہ چوں تواڈے واسطے 3 دعاواں کیتیاں نے پہلی دعا اللہ تواڈے بے علماں نو عالم بناوے آباد رہو آج بھی دیکھ لو شاعر مصنف مؤلف پڑھے لکھے کتاباں دے رائٹر ادیب خطیب قبلہ آباد رہو اللہ مشکل کشائیاں فرمائے اگر 100 بندیاں دے نام ہون نا وچ 90 بندے محمد پاک دے خاندان دے افراد ہوندے نے علیہ وآلہ وسلم حضور کہندے نے میں دوسری دعا ہاشمیوں تواڈے واسطے منگی اللہ کولوں اللہ تواڈے اسلام نو منن والے لوکاں نو ثابت قدم کرے میں تیسری دعا تواڈے واسطے منگی جویں کھلے ہاتھ نال تسی سخاوتاں کردے اللہ تانوں ہمیشہ بزرگیاں نال ہمکنار رکھے انشاءاللہ کدی کسے دے محتاج نہ ہو اے سید زادیاں نو مصطفیٰ دی دعا دے اور تانوں اللہ کسے دا محتاج نہ کرے ونڈ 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 کے سوو ونڈ ونڈ کے گھر آو ونڈ ونڈ کے سوو اللہ تواڈی بزرگی نجابت اور تانوں ایک دوسرے دے نال رحم کرن والا بناوے تواڈے دلاں چ رحم پاوے اگلا اعلان مصطفیٰ پاک نے کیتا فلو ان رجلا صفن بین الرکن والمقام اگر کوئی بندہ ایک لات کھلو کے خانہ کعبہ شریف دی قربت دے اندر رکن یمانی اور مقام دے درمیان حجر اسود دی صحبت و قربت دے اندر مقام ابراہیم دے کول ایک لات کھلو کے اللہ دی عبادت کرے ساری زندگی عبادت کردہ رہے ثم لقی اللہ پھر مار کے اللہ نال ملے مبغضا لبنی ہاشم سرکار فرماندے نے میرے قبیلہ قریش میرے خاندانی بنو ہاشم دے معزز لوگاں دی دشمنی سینے جو لے کے آوے لَأَقَبَّهُ اللَّهُ عَلَى وَجْهِهِ فِي النَّارِ اللہ او دیا نمازاں او دے روزے او دے منہ تے مارے گا انہوں مندرے منہ جہنم وچ گراوے گا او جنت انہوں ملنی ہے پیڑا او دا پار ہونا ہے جدے سینے وچ بنو ہاشم دا پیار ہو اس واسطے تے پھر میں لکھے ہے جس کو بھی آل محمد کا سہارا ہوگا جس کو بھی آل ہوگا جس کو بھی آل جس کو بھی آل محمد کا سہارا ہوگا سہارا ہوگا اوج پر اس کے مقدر کا ستارہ ہوگا تاجدار ختم نبوت آنکھ دی ٹھنڈک دل دا چین پر اس کے مقدر کا سونے چاندی کی نہیں ہم کو
کوئی بھوک زہیر، کوئی بھوک زہیر، ان کے ٹکڑوں پہ ہی اپنا تو گزارا ہوگا، اکھ دی ٹھنڈک دل دا چین، ان کے ٹکڑوں پہ اچھا جی، ان کے ٹکڑوں پہ ہی اپنا تو آپ سارے احباب راضی بیٹھے ہو؟ میں اج تقریر ذرا ٹائم نال ختم کر دینی ہے تے دو ترے گلاں آپ احباب نال شیئر کرنیاں نے انشاءاللہ۔ آخر تے نواں کلام بھی میں لے کے آیا، امید کرنے ہیں کہ عبید اللہ آواز سونی کرے گا تے پڑھاوے گا انشاءاللہ۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے سارے خاندان نال محبت حضور دی امت تے لازم ہے۔ صحیح مسلم شریف دی روایت دے مطابق اہل بیت او نے جنہ تے صدقہ حرام ہے۔ حضرت علی پاک دی ساری اولاد، جعفر پاک دی ساری اولاد، آل حارث، آل عباس، یہ سارے بنو ہاشم نے، انہاں اُتے صدقہ حرام، زکوٰۃ انہاں نوں فطرانہ نہیں دیتا جا سکتا، لہٰذا یہ اہل بیت نے۔ لفظ آل بھی تعلیل کر کے آل بنایا گیا اہلن، تے اہلن دا مطلب گھر والے ہوندا ہے۔ تو اگر انہاں اُتے بھی آل رسول انہاں معنیاں چ، اولاد دے معنیاں چ نہیں، انہاں اولاد حضرت امام حسن حسین دی جڑی نسل ہے او سرکار دی نسل کہلائے گی حدیث دے مطابق۔ ساڈا عنوان نہیں بلکہ کئی دفعہ حدیثاں میں بیان کیتیاں نے ایتھے اسے ممبر تے۔ تے اہل بیت دے معنیاں چ آل انہاں نوں بھی کیا جا سکتا ہے ساریاں نوں۔ مصطفیٰ پاک علیہ السلام نے انہاں ساریاں نوں جنت دیاں بشارتاں دتیاں۔ ملا علی قاری علیہ الرحمہ دی مرکات المفاتیح شرح مشکات المصابیح مکتبہ رشیدیہ کوئٹہ پاکستان تو چھپی ہوئی 12 جلداں والا عربی نسخہ میری ذاتی لائبریری وچ موجود ہے۔ جلد نمبر 11 صفحہ نمبر 133 اتے حدیث لکھی ہوئی ہے، ان علی ابن ابی طالب کرم اللہ وجہہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم یا بنی ہاشم والذی بعثنی بالحق نبیا لو اخذت بحلقۃ الجنۃ ما بدأت الا بکم او کما قال علیہ الصلاۃ والسلام۔ اے جڑے بندے 4 دن نماز پڑھ لیندے نے، حضور تے درود پڑھ لیندے نے، حضور دی شفاعت دی امید لائی رکھدے نے۔ ٹھیک ہے جی، تانوں سب نوں حضور دی شفاعت دی امید ہے نا، سب نوں امید ہے۔ تے نبی پاک علیہ السلام نے فرمایا بھی تانوں امید ہے امتیو تے جڑے میرے خاندان دے وچ پیدا ہوئے نے، انہاں دی میں کانڈ والا لگن دیواں گا۔ ایمان والیاں بندیاں دی گل ہو رہی ہے۔ سرکار نے ایک دیہاڑے مخاطب کیتا، حضرت مولا علی تو روایت ہے، حضور نے فرمایا اے ہاشم زادیو، کل قیامت دے دن جس ویلے میں جنت دا افتتاح کراں گا، جنت دے دروازے دا کنڈا جدوں میں پکڑاں گا نا، حضور نے فرمایا بدأت لکم، میں تواڈے تو پہل کرنی ہے۔ جنت وچ بندیاں نوں کھڑن دی ابتدا میں تواڈے۔ سید نعیم شاہ صاحب بیمار نے، اللہ تعالیٰ جل شانہ شفا والے معاملات فرمائے۔ بابا اکرام صاحب بیمار نے، اللہ پاک شفا عطا فرمائے۔ قمر علی قادری زرگر ساڑے مرید نے، انہاں دے بہنوئی دا ایکسیڈنٹ ہویا ہے، اللہ پاک جل شانہ مریض نو شفا یاب فرمائے۔ اچھا آباد اللہ تعالیٰ خوش رکھے تو۔ محمد اعجاز عرف ججی، راجہ محمد اعجاز عرف ججی، اے جڑے ساڑے محلے دے تھے اس فوت ہو گئے نے، انا للہ و انا الیہ راجعون۔ تسی دسیا ہی نہیں گولڑوی صاحب، تھوڑی اطلاع کر دے کرو کس دن فوت ہوئے نے؟ اچھا اتھوں چلے گئے نے، کدن فوت ہوئے نے؟ اچھا جی، انا للہ و انا الیہ راجعون۔ اللہ پاک درجات بلند فرمائے۔ محبوب عالم قادری واسطے دعا کر دیتی، اللہ پاک درجات بلند کرے۔ بابر قادری ساڑے مرید نے، انہاں دی اہلیہ بیمار نے، اللہ پاک شفا عطا فرمائے۔ قاری محمد عمر دراز گولڑوی صاحب واسطے دعائے، اللہ پاک انہاں دیاں 4 بیٹیاں نے، دعائے اللہ پاک جل شانہ انہاں نوں زندگی والے بیٹے بھی عطا فرمائے۔ سرگودا تو ساڑے مخلص دوست رامی صاحب نے بھی دعا واسطے کیا، اللہ پاک جل شانہ مشکل کشائیاں فرمائے۔
کلام پڑھن تو پہلے اجے منٹ تقریباً میرے سامنے جڑا کلاک لگا ہے مطابق کوئی 16-17 منٹ باقی نے 2-3 حدیثاں پڑھ کے سنا دے بھی ہے علی پاک دے سارے بچے شان والے جے حسن حسین پاک سلام اللہ علیہما و رضی اللہ عنہما انہاں دی ریس نہیں انہاں دا جوڑ نہیں مگر تواڈے واسطے اے سارے ہی سردار جے انہاں دیاں شاناں قیامت دے میدان وچ ویکھن والیاں ہون گیاں میرے تے تواڈے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث مبارکہ سماعت کریو کنز الامال جلد نمبر 13 صفحہ نمبر 154 اتے حدیث لکھی ہوئی ہے او میرے کریم آقا فرماندے نے اے علی اذا کان یوم القیامہ جدوں قیامت دا دن ہوئے گا اتیتا انتا و والدوکا علی خیل متوجہین میرے آقا کریم علیہ السلام فرماندے نے علی خیل ملک متوجہین حضور فرماندے نے قیامت دا دن ہوئے گا تو تے تیرے بیٹے چمکیلے موتیاں دنال جڑے ہوئے موتیاں والیاں زمامہ تے لگامہ نل لگتے ہوئے گھوڑیاں دے اتے چڑھ کے آؤ گے حدیث پڑھ رہے ہیں ترجمہ قبلہ کر رہے ہیں حضور فرماندے نے جدوں تسی چمکیلے گھوڑیاں تے چڑھ کے توں تے تیرے بیٹے آؤ گے فَيَأْمُرُ اللَّهُ لَكُمْ إِلَى الْجَنَّةِ وَالنَّاسُ يَنْظُرُونَ اللہ تو انہوں حکم فرمائے گا جنت کے دروازے کھل گئے جے باپ بیٹے گھوڑے توڑا دیا ہویا درو یعقوب نل سچے ہوئے گھوڑیاں تے بیٹھ کے جنت کے اندر داخل ہو جاؤ مرشد علی نو مرشد عالم مصطفیٰ پاک لجپال نے مسکرا کے فرمایا اے علی الناس ینظرون لوگ انج کر کے ویکھ دے ہی رہ جان گے تم اپنے پتراں دے نال گھوڑے دوڑاندا ہویا جنت وچ چلا جائے گا نعرہ حیدری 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 صدقے تو قربان جاوا بلکہ امام طبرانی علیہ الرحمہ دی المعجم الکبیر مکتبہ ابن تیمیہ القاہرہ تو چھپی ہوئی 25 جلدہ والا نسخہ میری ذاتی لائبریری وچ موجود ہے جلد نمبر اس عربی کتاب مستطاب دی ایک صفحہ نمبر 319 حدیث نمبر 950 آقا کریم دا فیصلہ کون میرے نبی دا فرمان سنیو ذرا قیامت دا نقشہ میرے نبی نے کھچیا اللہ اللہ حضور نے علی نو سامنے کھڑا کر کے فرمایا حدیثہ میں نو زبانی یاد نے سند دنال لیکن ٹائم میرا موقع گیا میرے کو حدیثہ کافی ساریاں نے جلدی جلدی قبلہ لبے لباب تے خلاصہ سنی جاؤ مصطفیٰ پاک نے فرمایا اے علی ان اول اربعۃ يدخلون الجنہ 4 بندے جنہاں نے پہلے پہلے جنت وچ جانا ہے انا و انت والحسن والحسین میں تو حسن حسین اس بھی سپیڈ بدا کے کہہ دیو میں تو شبر تے شبیر میں تو حسن حسین اسی 4 بندے جنت وچ پہلے پہل جان والیاں وچ ہوواں گے صدقے جاواں ادھر دیکھو میرے ول ایتھے سرکار کھلوتے نے ادھر علی ہون گے ادھر حسن تے نال حسین ہون گے 4 بندے اے ہن پریکٹیکلی میرے ول ویکھو ذرا 4 شخصیتاں جا رہی نے جنت وچ آقا فرماندے نے علی زرارینا خلف ظہورنا ساڈیاں اولاداں ساڈے پیچھے ہون گیاں اچھا جی علی دے پیچھے حسن حسین ہون گے تے اگے کون ہوئے گا اوے حسن حسین اگے ہون گے ہن مننا پے گا علی دے پیچھے کون ہوئے گا محمد بن حنفیہ ہوئے گا عمر الاطراف ہوئے گا ابو بکر بن علی عمر بن علی عثمان بن علی ہوئے گا کربلا دا علمدار شاہ عباس ہوئے گا اے ممبر دے اتے ہی دس دواں
ਆ ਬੱਚਾ ਕਹਿੰਦਾ ਹੈ ਵੀ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਦਾ ਨਾਮ ਮਿੰਬਰ ਤੇ ਹੀ ਰੱਖੋ। ਚੱਲ ਫਿਰ ਤੇਰੇ ਪੁੱਤਰ ਦਾ ਨਾਂ ਸਾਡੇ ਦਾਦਾ ਜੀ ਦੇ ਨਾਮ ਤੇ ਅਲੀ ਰੱਖ ਦਿੱਤਾ ਜੀ। ਹੁਣ ਕਬੋ ਦਾ ਨਾਰਾਏ ਹੈਦਰੀ। ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਤੇ ਨਿਸਾਰ ਜਾਵਾਂ, ਵਕਤ ਮੁੱਕੀ ਜਾ ਰਿਹਾ, ਕਲਾਮ ਪੜਨ ਲੱਗੇ ਆ। ਆਕਾ ਕਰੀਮ ਦੀ ਹਦੀਸ, ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਸੈਯਦਾਂ ਦੀ ਖਿਦਮਤ ਕੀਤੀ, ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਪਾਕ अलैहिस्सलाम दे हाशिम ज़ादियां दी, मेरे आका दे खानदान नाल जिन्हां ने प्यार कीता। मुस्तफा दी हदीस जे अमजद कादरी अल्लाह तेरे वीरे नु जन्नत विच उच्चा घर अता फरमाए। और तू सब्जियां पुचा के आना, ले तेरे वास्ते तोहफा लेके आए असी हदीस लब के। इमाम दैलमी अलैहि रहमा दी मुस्नदुल फिरदौस दारुल कुतुबिल इल्मिया बैरूत दा अक्सी छापा मकतबा वहीदिया कोयटा पाकिस्तान तो छपिया होया 6 जिल्दां वाला नुस्खा, जिल्द नंबर 4 सफा नंबर 35 हदीस नंबर 6109। पूरा घास भी लिया करो सोने सदके जावा। आका करीम फरमांदे ने लोग मा मिन आहदिन अस्दा इला रजुलिन बनी हाशिमिन फलम युकाफे। ओ लोग जिन्ने किसे हाशमी शख्स दे नाल मेरे खानदान दे बंदे नाल नेकी कीती, ओ बेचारा हाशमी शख्स माड़ा, ओ सैयदजादा, ओ ओनु दुनिया विच बदला ना मोड़ सकिया। सरकार फरमांदे ने टेंशन नहीं लेनी। ओ जदों नेकी करन वाला हाशमी बंदे दी खिदमत करन वाला ओ जदों मैदाने हशर विच आएगा, कुंतु मुकाफिअहु यौमल क़ियामा, क़यामत दे दिन ओदों बदला मोड़न वाला मैं आमिना दा लाल हो। ऊंची आवाज में बल्कि मेरे करीम आका ने गल ही मुका दी कि बिला सदके जमा जम उल जवामे जिल्द नंबर 3 सफा नंबर 318। जिस जुबान ने फरमाया हुसैन मिन्नी व आना मिन हुसैन, मैं हुसैन विचों ते हुसैन मेरे विचों है। किबला कादरी मलंगा सिर उठाई रंग भरन लगा तकरीर विच ते आखिरी जुमले ते नाल ही कलाम अपना स्टार्ट करन लगा। मुस्तफा पाक ने फरमाया या बनी हाशिमिन फ अंतुम मिन्नी व इलैया। ए हाशमियों तुसी मेरे विचों, लुक एट मी, मेरे वाल वेख के मुस्कुरा के कहना है हाशमियों तुसी। सारिया ने हदीस का तर्जमा करना है हाशमियों तुसी। बाबा जी गुलाम अली साहब नूं अल्लाह जन्नत में उच्चा कर देवे। साहबजादिया तुमी ए मन मौजी बंदा नुकरे ला के आके बह जाना, तेरे अब्बा जी साडे कोल आउंदे हुंदे सन, तुमी जरा डट के कह। मुस्तफा पाक ने की फरमाया हाशमियों तुसी मेरे विचों। अगे फरमाया इलैया तुसी मेरे नाल मंसूब। गोलड़वी बाबा सिर उठायो। अल्लाह अल्लाह। मुस्तफा फरमांदे ने किसे खानदान दी शोहरत होएगी लकड़ी दे कारोबार दे सबब नाल, किसे खानदान दे बंदियां दी शोहरत होएगी लोहे दे कारोबार दी वजह तो, किसे बंदे नूं खानदान नूं शनाख्त मिलेगी कपड़े दे कारोबार दी वजह तो, किसे खानदान दा उन्हां दा हुनर पहचान बनेगा, किसे खानदान दी पहचान उन्हां दा फन, उन्हां दा पेशा, उन्हां दा इल्म, उन्हां दियां लिखियां किताबां बन गईयां। ए हाशमियों तुहाडी पहचान मैं आमिना दा लाल हां। क़यामत तक तुहानूं वेख के लोग गर्दन चुका के कहेंगे ऐ उस खानदान दा बंदा जे जिस खानदान विच अल्लाह ने खत्मे नबुव्वत दा ताजदार भेजिया। मुंतखब जिनको रब ने किया आले हाशिम के कुर्बान जाए। ताजदार खत्म नबुव्वत मुंतखब जिनको रब ने किया आले हाशिम के कुर्बान जाए। बोलो आले हाशिम के कुर्बान जाए, आले हाशिम के कुर्बान जाए। मुंतखब जिनको रब ने किया आले हाशिम के कुर्बान जाए। मुंतखब जिनको रब ने किया आले हाशिम के कुर्बान जाए। चुप नहीं रहना हुण। जिनमें आए शहे अंबिया आले हाशिम के कुर्बान जाए। बावा किथे ने तुहाडियां ताजदार खत्म नबुव्वत हक मुहम्मद हक
حق محمد تاجدار ختم نبوت آل ہاشم کے قربان جائیں تسی بھی کہنے نال گل کے کہنے آل ہاشم کے گل جائیں جسے دینا ہو اجر رسالتی کر لے وہ ان سے محبت قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى اللہ فرماندا پیارے محبوب انہاں لوکاں نوں کہہ دیو او جے مینوں کلمہ پڑھان دا بدلہ دینا دینا تے میرے اپنیاں نوں اپنا بنا لو ہاں جسے دینا ہو اجر رسالت کر لے وہ ان سے محبت جسے دینا ہو اجر رسالت کر لے وہ ان سے محبت کہہ رہا ہے کلام خدا آل ہاشم کے قربان جائیں قادری صاحب میرے جنی آواز کر کے کہنا ہے جن میں آئے شہ انبیاء آل ہاشم خادم قادری ملنگ نے ساڑی بیعت کر لے بھی خادم رضوی تو رضوی انہوں ویسے اسی کہندے سن نسبت نال رضوی تو خادم قادری تو خادم رضوی تو خادم قادری رضوی بن گیا ہے کہ بلا ہاں آل ہاشم کے قربان جائیں آل جائیں شاباش اللہ تانوں آباد رکھے جن میں آئے شہ انبیاء آل بڑی سوادی آواز کراری آواز ہے تواڈی آل ہاشم کے قربان جائیں بولو جن میں آئے شہ انبیاء آل جائیں آل ہاشم کے قربان جائیں آل ہاشم جائیں کیوں نہ پلکوں پہ اپنی بٹھائیں کیوں نہ لوگ ان کو اپنا بنائیں کیوں نہ پلکوں پہ اپنی بٹھائیں کیوں نہ پلکوں پہ اپنی بٹھائیں کیوں نہ لوگ ان کو اپنا بنائیں کیوں نہ پلکوں پہ اپنی بٹھائیں کیوں نہ لوگ ان کو اپنا بنائیں جنہیں اپنا کہیں مصطفیٰ آل ہاشم کے قربان جائیں تاجدار ختم نبوت او قادری صاحب کہندے نے ساڈے دل دی گل کیتی ہے تے دل دی گل دوبارہ کہو اللہ دی قسم او جے تانوں سن کے لگ رہا ہے کہ تواڈے دل دی گل ہے اور راتاں نوں جاگ کے جن اے کلام لکھے نے او دے دل دیاں گلاں نہیں ہون گیاں او دے دل دی گل نہیں او دے دل دا درد کہو آل ہاشم کے گل آئیں کیوں نہ پلکوں پہ اپنی بٹھائیں کیوں نہ لوگ ان کو اپنا بنائیں جن کو اپنا کہیں مصطفیٰ آل ہاشم کے گل آباد رہو تھوڑا پیار میں یاد رہے گا مرحبا آل ہاشم کے قربان جائیں آل قربان جائیں قاتلوں کو وہ شربت پلائیں یہ تسی فیکٹری جی سد کے مولا علی دی شان صحیح طریقے نہ سن دیو ایتھے بھی تے سنیا کرو نا میں کدھر اشارہ کیتا ہے قاتلوں کو جو شربت پلائیں دوستوں کے لیے جان لٹائیں نعرہ حیدری خاندان مصطفیٰ قبیلہ قریش خاندان بنی ہاشم شہزادگان مولا علی مرتضی قاتلوں کو جو
شربت پلائیں، دوستوں کے لیے جان لٹائیں، قاتلوں کو جو شربت پلائیں، دوستوں کے لیے جان لٹائیں، ان کو چھو کر نہ گزری جفا، آل ہاشم کے قربان جائیں، تاجدار ختم نبوت جن میں آئے شہ انبیاء، آل ہاشم جائیں، آل ہاشم کے قربان جائیں، آل ہاشم کے قربان جائیں۔ لک ایٹ می، میرے وال ویکھیو ذرا، جھکے نظریں شرافت کے پیک، جھکے نظر شرافت کے پیک، اٹھے سر تو بدل جائے منظر، علی دے بچیاں نو چور دروازے وچوں عالم رسول وچ داخل ہونے والے جھوٹے تے جعلی سید کہن والے ہو، علی دے بچے بھی محمد دے اہل بیت وچ شامل، ہاں جھکے نظر شرافت کے پیک، اٹھے سر تو بدل جائیں منظر، بے نظیر ان کی ہر ادا۔ کیا بات ہے ملکان دیا منڈیا، تیری کیا بات ہے، دیر نہ لائے پر درست آئے، نعرہ مار کے کہ آل ہاشم کے قربان جائیں، جن میں آئے شہ انبیاء، آل جائیں، کبو جن میں آئے شہ انبیاء، آل ان جائے، ایسے قربان سب کچھ کیا ہے، کربلا والی اشارہ کر رہے ہیں، جو بھی دامن میں تھا دے دیا، ایسے قربان سب کچھ کیا ہے، ایسے قربان سب کچھ کیا ہے، جو بھی دامن میں تھا دے دیا ہے، ہوئی مشہور ان کی سخا، آل ہاشم کے قربان جائیں، کبو آل ہاشم کے قربان جائیں، آل ہاشم جائیں، کیوں نہ ناموں کو دیوان چومے، بلکہ انج کا مانگا، ان کے ناموں کو دیوان چومے۔ لوکاں نے بڑی کوشش کی تھی انہاں نو اہل بیت دی حویلی چو بار بار رکھیے، مگر شعور انگڑائی لے رہا ہے، لوکی پوچھ دینے اور مسلم شریف وچ جنہاں تے صدقہ زکاة حرام لکھی ہے وہ بندے کون ہیں؟ ہاں ان کے ناموں کو دیوان چومے، شرق میں غرب میں ان کی دھومیں، ان کے ناموں کو دیوان چومے، ان کے ناموں کو دیوان چومے، شرق میں غرب میں ان کی دھومیں، ان کے واصف ہیں اہل سما، آل ہاشم کے قربان جائیں، کبو آل ہاشم کے قربان۔ دیکھو کتنے بہادر نڈے ہیں، شیر شیروں کے لختے جگر ہیں، دیکھو کتنے بہادر نڈے ہیں، دیکھو کتنے بہادر نڈے ہیں، شیر شیروں کے لختے جگر ہیں،
ہر طرف ان کا شہرا ہوا آل ہاشم کے قربان جائیں کب جن میں آئے شہ انبیاء آل جائیں بات حق کی جو منبر پہ بولے نہ ارادے ظہیر ان کے ڈولے بات حق کی جو منبر پہ بولے نہ ارادے ظہیر ان کے ڈولے دے سلامی جنہیں کربلا آل ہاشم کے قربان جائیں تاجدار ختم نبوت جن میں آئے شہ انبیاء آل ہاشم کے قربان جائیں۔ اسلام زندہ باد، پاکستان زندہ باد، وما علینا الا البلاغ۔